پیر سید حسن علی شاہ صاحب گلانی حضرت علامہ مولانا محمد شوکت سیالوی صاحب انشاءاللہ انہوں نے بیان سن سو ایمان دادا تھی سی میں مختصر جی حاضری پیش کرنی ہے تسا جا کے محبت نال سن سو انشاءاللہ ایمان دادا تھی سی عرض کرنا جڑا ذکر مصطفیٰ بھی جو خوش بیٹھا ہے ہاتھ بلند کر کے ایک دفعہ کہ سبحان اللہ کیا بات ہے اللہ تعالیٰ دو محبت سلامت رکھے عرض کوئی حد نہیں تیریاں قدرتاں دی اڑ کھٹ اڑ تھکیاں تیریاں ہیں جڑے کریم اللہ نال محبت کرندے ہو کچھ سبحان اللہ کوئی حد نہیں تیریاں قدرتاں دی اڑ کھٹ اڑ تھکیاں تیریاں ہیں جو تک وچ ہن سب تیریاں ہیں جو کہنے تکیاں تیریاں ہیں اے ملک ملہیر تے اجڑ بھی ہا گئی اے پیلوں پکیاں تیریاں ہیں ہن کمر بخاری جتنی شے میرا مالک یکیاں تیریاں ہیں جنہ یقین ہے دوہاں بلند کر کے کہ جس سبحان اللہ اور اردے کتی جاگیر رکھدا ہے کوئی زردار کتنا ہے توجہ ہے نا ماشاءاللہ انہاں کو سمجھ آئی بھی آ کو سبحان اللہ کتی جاگیر رکھدا ہے کوئی زردار کتنا ہے اے نہیں دے دے سٹیٹس دے ہوندا معیار کتنا ہے یہ کہیں کو یار آکھ ہوتا توجہ ہے نا ماشاءاللہ یہ کہیں کو یار آکھ ہوتا ہکا بس چیز دے دے ہیں کمر اون شخص دے دل وچ نبی دا پیار کتنا ہے محبت ذوق شوق دے نال تحفے درود دے سرکار ذات پاک دے انشاءاللہ تہاڈے سامنے پیش کراں سب تو پہلے اوں بے نیاز دی ہم جانے قبضہ قدرت دے وچ تھاری ساری جان ہے محبت ذوق شوق دے نال سرکار ذات پاک دے درود پاک ماشاءاللہ ہر کہندا مالک اللہ جڑے من دے ویکھو جو سبحان اللہ ہر کہندا مالک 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 اللہ شارک تو ڈیر سب اللہ شارق تو پھر سب اللہ جڑا کلا اے بس کلا او بے نیاز او بے نیاز او بے نیاز او بے نیاز ہر کہتا مالک اللہ ہر کہتا مالک اللہ شارق تو ڈھیر سب اللہ شارق تو ڈھیر سب اللہ کو سمجھ آنی پیا کو جا سبحان اللہ کوئی شاتے بھام گدائے کوئی شاتے بھام گدائے کوئی شاتے بھام گدائے اوندی ہر تے یار عطا ہے اوندی ہر تے یار عطا ہے لبو اس دی یار رضا ہے او بے نیاز او بے نیاز او بے نیاز واحد ذات قدیم واحد ذات قدیم واحد ذات قدیم او ذات رحیم کریم او ذات رحیم کریم جو سب تو یار عظیم او بے نیاز او بے نیاز او بے نیاز او بے نیاز سن کے جنا ہاتھر دا پہ ہاتھ بلند کر کے ایک دفعہ کہ جا سبحان اللہ او بے نیاز او بے نیاز او بے نیاز او بے نیاز جنا اپرے فوج بنائے توجہ ہے جملہ دے منا چاہنا جڑے کریم اللہ نال محبت کرن دے انشاءاللہ تہاڈی زبان جو بے ساختہ نکسی سبحان اللہ ایک دفعہ میں نال ویل کے ہاتھ بلند کر کے آکھ سبحان اللہ جڑا اپرے فوج بنائے جڑا اپرے فوج بنائے جڑا اپرے فوج بنائے کعبے تے آن چڑھائے کعبے تے آن چڑھائے جے چڑیاں تو مروائے ہر
جو بے نیاز ہے توجہ ہے جملہ دیمنا چاہنا انشاءاللہ تیرے نبی دی شان دا جملہ دینا پیا اور جڑے سرکار نال محبت کرن دے نو ہاتھ بلند کر کے اکھو سبحان اللہ انشاءاللہ کلے جا ٹر ویسی ولا بھی مل کے اکھو سبحان اللہ کہندا آ رے دل چر باوے کہندا آ رے دل چر باوے کہندا آ رے دل چر باوے کہ کو دارے اوتے لٹکاوے کہ کو دارے اوتے لٹکاوے کہ کو عرشوں پار سجاوے ماشاءاللہ اللہ دا ذکر سن کے جنا ایمان دادا تھے اپے سبحان اللہ اونچی آواز نال درود پاک انشاءاللہ سرکار دے جشن دا سیرا سنوائندا بھی اور جڑا صحیح مانے جشن وچ خوش بیٹھے ہاتھ بلند کر کے ایک دفعہ کہ سبحان اللہ کیا بات ہے اپ دے ذوق دی اللہ تعالی سلامت رکھے درود پاک سرکار ذات پاک دے ہاں جشن میرے محمد دا منایا کرے ایک دو سر کی تھی یہ جنہیں تخیل تھے سارے تخیل یہ ہوندن شہران کہ ادر صاحب پوری نہیں پوندی منگئی بہوں ہیں بہوں ڈوک تکلیف ہے گھر دے ویچ کوئی دعا کرو میں ہوں کوئی مشورہ دیتا ہے تھوا کوئی وہ مشورہ دینا بھی اگر پسند آوے تو ہاتھ بلند کر کے کہے چاہ سبحان اللہ جشن میرے محمد دا منایا کہے تو خوش راسے جشن میرے محمد دا منایا کہے تو خوش راسے جشن میرے محمد دا منایا کہے تو خوش راسے جشن میرے محمد دا منایا کہے تو خوش راسے سبحان اللہ جشن میرے محمد دا منایا کرے تو خوش راسے جشن میرے محمد دا منایا کرے تو خوش راسے یقین گل وات کیا کہ سبحان اللہ ہوسی روزی دے وچ برکت رزق دا ہوسی ہوسی روزی دے وچ برکت رزق دا ہوسی ہوسی لنگر میلا دا خوش تھی لنگر میلا دا خوش تھی بنایا کرے تو خوش راسے لنگر میلا دا خوش تھی بنایا جھنڈا چنگا لگتا ہے جن تے سرکار دی نالین دا نقش ہوئے ہاتھ بلند کر کے جا سبحان اللہ بڑا جھنڈا اوکارے
سرکار تے نا چوم کے اکھیاں تے لیندے اکھ جو سبحان اللہ اور جدا ہاتھ تے نا چومن نال لوڑو ہاتھ بلند کر کے سبحان اللہ جملہ دے ونا چاہندے انشاءاللہ کلے جا ٹر سے مل کے بلاویا کو سبحان اللہ نبی دے نا مدی تازی مکیتی کہے تو ایت ہے نبی دے نا مدی تازی ماشاءاللہ جنہاں کو سمجھ آندی پیا کچھ سبحان اللہ جنہاں دے ایمان دادا تے ہاتھ بلند کر کے سبحان اللہ درود پاک سرکار ذات پاک تے انشاءاللہ حکم دے مطابق بھائی کریم باغ صاحب جو کہ ساڈے الحمدللہ دے نقیب محفلیں الحمدللہ انہاں دے حکم دے مطابق ذکر صدیق کرے سا کچھ سبحان اللہ ایاں سی دنا جڑے ٹھہر دے بیٹھے ونو ہاتھ بلند کر کے کچھ سبحان اللہ دعا منگو اللہ تعالی پیر حسن علی شاہ صاحب دا سایہ سارے سر تے قائم دے رکھے الحمدللہ اے گلشن دے پھولن دی خوشبو اسا گندے پے الحمدللہ انہاں دے آمن دے نال سارے علاقے کو رنگ لگ گئے جڑے مندے بھی ہاتھ بلند کر کے کچھ سبحان اللہ اور جڑی ہنسی دے نال تو ٹھڑ دے بیٹھے نو ہاتھ بلند کر کے اتفاق کو سبحان اللہ درود پاک سرکار ذات پاک تے ہاں کیڑی عظمت سے دیکھ دیے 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 بعد نبی دے سن لے سن لے سن لے جو خلافت سے دیکھ دیے سب تو پہلے لال نبی دے آڑ صدیق سب تو پہلے لال نبی دے مولا علی دے نال تو ٹھڑ دے بڑے واں جو سبحان اللہ ای منی گج وچ کیا کو جو سبحان اللہ عقیدے دا جملہ لیونا چاہنا اور ای جملے تے جڑا خاموش ریا میں کو تاجل دے وینا تے ارمان لگا وے ماشاءاللہ جڑے علی دے نال تو ٹھڑ دے بڑے ہاتھ بلند کر کے گج وچ کیا کو جو سبحان اللہ جے کو سہی موٹا تے چاوے Yeah.
سبحان اللہ جملہ ریونا چاہنا الحمدللہ اے تا ہر کو یاد ہے جنت یا ٹک ٹائن لی ونڈے سی لیکن الحمدللہ اہل سنت عقید ہے اے جنت یا ٹک ٹائن کو مل سی توجہ ہے جیڑا جنت یا ٹک ٹائن کھرنا چاہنا ہاتھ بلند کر کے جو سبحان اللہ انشاءاللہ مل سی مولا کائنات کو لیکن ایک گال ضروری ہے او تیرے دل دے وچ ہوئی تے انشاءاللہ مل سی ہاتھ بلند کر کے ایک دفعہ اچھا سبحان اللہ بے شک ٹکٹ ہے جنت والے ماشاءاللہ جڑے راضی تھے ویا کو سبحان اللہ درود پاک سرکار ذات پاک تے تیم مختصر تے میں بہت جلدی نال الحمدللہ پردا کنا تھارے سامنے پیش کرے سان ذکر مولا کائنات ماشاءاللہ جڑے علی دے نال اٹھا تے بیٹھے گج وچ کا کو سبحان اللہ انشاءاللہ دیکھو علی دی نسبت ناز محبت مولا کے سبحان اللہ ایمنی گج وچ کے کنارا بھی سنا نعرہ حیدری آواز صحیح نہیں آندی پی بھرپور آواز دے نال نعرہ حیدری نعرہ حیدری پچھلے ناراض نہیں بیٹھے بیٹھے تے دوسری نو آواز بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری درود پاک ہا جندی علی دے نال یار پکی ہے جندی علی دے نال یار پکی ہے سبحان اللہ من کن تو مولا میرے سے فرمایا ہے من کن تو مولا میرے سے فرمایا ہے خوب تے اپنی امت نو سمجھایا ہے خوب تے اپنی امت نو
وچ مولا کائنات دی محبت سلامت گواہی دے وے ہتھ گلائے رات کیا کہ سبحان اللہ جے بھی پیارے ماشاءاللہ جڑے ذکر آل بیت خوش ہے بیا کو سبحان اللہ درود پاک سرکار ذات پاک دے دو حکم نو پیش کر کے یاد کنسا اور جڑے غازی عباس دے نال اٹھن تے بیٹھے بیا کو سبحان اللہ ایک الحمدللہ حکم ہے تے ایک بانیاں نے محفل دا حکم ہے امیر المجاہدین حضرت علامہ مولانا خادم حسین رضوی دی یاد ہے ماشاءاللہ جڑے دا نام سن کے جڑا کلیجہ ٹھرا ہے سینہ چوڑا تے ہاتھ بلند کر کے سبحان اللہ درود پاک سرکار ذات پاک دے ممبا بابا دا اے کر سکی دے الحمدللہ جشن دی محفل تے میں خوشی دسے رات دے سامنے پیش بیا کرے نا غازی آباد دا جشن سنوائیں دا پیا کو سبحان اللہ ہائے ممبا بابا دا اے کر سکی دے ممبا بابا دا اے کر سکی دے ممبا بابا دا اے کر سکی دے ممبا بابا دا سبحان اللہ Yeah.
عباس کو ایک نصیحت کی تھی آپ کو تو سناوا ماشاءاللہ او نصیحت جڑی سن سے سمجھے سے عمل کرے سے تے تیرے بھی کمیا سی جڑے آل بیت نال محبت کرے دے ہاتھ بلند کر کے ایک دفعہ کو سبحان اللہ کرے شکر اتہارے دے آویرا سے درود پاک سرکار ذات پاک انشاءاللہ حکم کے مطابق اون سیدھا ذکر کریندا پیا الحمدللہ جنا نام لبیک دا نارا محفل چلا کے میں توجہ ہے گج بج کے نارا بھی سنا لبیک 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 دو ہاتھ بلند کر کے لبیک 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 عاشق دا کلام ہے تے عاشق بن کے سننا انشاءاللہ کلے جٹھر سی مل کے ایک دفعہ کو سبحان اللہ ہا خادم حسین رضوی جو راز دے گیا خادم حسین رضوی ماشاءاللہ جلا ہاتھ رہے ہاتھ بلند کر کے کہ سبحان اللہ خادم حسین رضوی جو راز دے گیا رسول تے جو ہر دم دتے